بلا تخیر میں نعت حمد واسطے حمد و نعت واسطے محترم آنے والے مہمان قاری عطار عمان صرفی صاحب اللہ دینا قرآن اور حمد و نعت سنا۔ آج جس اسٹیج پہ میں بیٹھا ہوں یہ سب میرے ماں باپ اور اساتذہ کی دعاؤں کا صلہ ہے، اور میرے محترم استاد محترم قاری ابو بکر صدیق صاحب کی ان کی دعوت پر آیا ہوں۔ دعا کریں اللہ تعالیٰ ان کی اس محنت کو قبول فرمائے، اللہ تعالیٰ ان کے علم و عمل میں عمر میں برکت عطا فرمائے۔ کچھ اشعار میں ماں کے بارے میں پڑھوں گا اور کچھ اشعار نبی صلی اللہ علیہ وسلم کی شان پر پڑھوں گا۔ جہاں نبی صلی اللہ علیہ وسلم کا نام آئے درود پڑھنا ہے۔ میں عظمتاں کی سناواں ماں دیاں، سبحان اللہ کہہ لو۔ عظمتاں کی سناواں ماں دیاں، تار دندیاں نے عظمتاں کی سناواں ماں دیاں، تار دندیاں نے دعاواں ماں دیاں۔ سونا لال جب تک گھر نہیں آمدا، سونا لال جب تک گھر نہیں آمدا، بوہے ول رہندیاں نگاواں ماں دیاں، بوہے ول رہندیاں نگاواں ماں دیاں۔ عظمتاں کی سناواں ماں دیاں، رو پڑے محمد مصطفیٰ، سب کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ رو پڑے محمد مصطفیٰ، یاد جب آیا یاد جب آیا وفاواں ماں دیاں، یاد جب آیا وفاواں ماں دیاں۔ عظمتاں کی سناواں ماں دیاں، تار دندیاں نے دعاواں ماں دیاں۔ عظمتاں کی سناواں ماں دیاں۔ اللہ دے کامل، اللہ دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، کہہ دے سبحان اللہ۔ اللہ دے کامل، اللہ دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سوہنا، سب کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ میرے محمد تو ود کے سوہنا، کسے دا حسن و جمال کوئی نہیں، کہہ دو سبحان اللہ۔ اللہ دے کامل خیال ورگا
کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، کسے دا حسن و جمال کوئی نہیں۔ میں جا کے پوچھیا اماں حلیمہ، میں جا کے پوچھیا اماں حلیمہ، کوئی سونا مدنی تو ڈیر ہووے۔ میں جا کے پوچھیا اماں حلیمہ، کوئی سونا مدنی تو ڈیر ہووے، کوئی سونا مدنی تو ڈیر ہووے۔ جواب ملے عام، جواب ملے عام عجیب کملام، جواب ملے عام عجیب کملام، کسے احسان نال جایا نہیں، جواب ملے عام کسے ولال احسان جلیا نہیں۔ تہاڈی بھی نہیں توجہ، میری بھی نہیں توجہ۔ اللہ دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ سنیے ختیجہ سونی، ختیجہ سونی، بطول سونی، علی بھی سونا، حسین سونا، ختیجہ سونی، علی بھی سونا، حسین سونا، میرے نبی دے، میرے نبی دے، میرے نبی دے عیال ورگا، میرے نبی دے عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ اللہ دے کامل، اللہ دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ جتھے میرے حضور دے قدم لگے، جتھے میرے حضور دے قدم لگے، اس تھان ورگی کوئی تھان نہیں ہے، تے جڑی میرے حضور دا منہ چومے، جڑی میرے حضور دا منہ چومے، اس ماں ورگی کوئی ماں نہیں ہے۔ تے چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے، چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے، اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہے۔ تے جن نام دیاں قسماں، او جس نام دیاں قسماں عرش تے رب اٹھاوے، او سلوی جس نام دیاں قسماں عرش تے رب اٹھاوے، اس نام ورگا کوئی نام نہیں ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال پایا وکھرائی نام،
آمینہ دے لال پایا وکھرائی نام بن گیا سارے رسولاں دا امام کہہ دو سبحان اللہ آمینہ دے لال پایا وکھرائی نام بن گیا سارے رسولاں دا امام بن گیا سارے رسولاں دا امام کدی سونا پتھراں نوں کلمہ پڑھاندا سی کدی سونا پتھراں نوں کلمہ پڑھاندا سی کدی او اشارے نال چن نوں گراندا سی کدی سونا پتھراں نوں کلمہ پڑھاندا سی کدی او اشارے نال چن نوں گراندا سی ہویا کامیاب کہ ہویا کامیاب جڑا بنیا غلام بن گیا سارے رسولاں دا امام بن گیا سارے رسولاں دا امام آمینہ دے لال پایا وکھرائی نام بن گیا سارے رسولاں دا امام آقا دے ہاسیتوں مدنی دے ہاسیتوں عربی دے ہاسیتوں سونے دے ہاسیتوں آقا دے ہاسیتوں چن شرماندہ ہے آقا دے ہاسیتوں چن شرماندہ ہے سونے دیا اداواں تو واری واری جاندہ ہے آقا دے ہاسیتوں چن شرماندہ ہے سونے دیا اداواں تو واری واری جاندہ ہے کہ رج رج ویکھیا رج رج ویکھیا صحابہ اکرام بن گیا سارے رسولاں دا امام بن گیا سارے رسولاں دا امام آمینہ دے لال پایا وکھرائی نام بن گیا سارے رسولاں دا امام بن گیا سارے رسولاں دا امام چند اشعار حافظ قرآن دے بارے سنا کے میرا سلام کیا بات نبی دی شان دیاں دم پہ گیا جگ تے آندیاں کیا بات نبی دی شان دیاں دم پہ گیا جگ تے آندیاں مکہ سونا تے سونا مدینہ جتھے آیا نبی نگینہ دعا کرو اللہ تعالی سانو سارے اپنے کاریاں زیارتاں نصیب فرمائے مکہ سونا تے سونا مدینہ جتھے آیا نبی نگینہ اوندا صاف نوری سینہ اوندا صاف نوری سینہ ایتا دس دیاں پاک قرآن دیاں کیا بات نبی دی شان دیاں دم پہ گیا جگ تے آندیاں او قسمتاں والیاں ماواں نے او قسمتاں والیاں ماواں نے او لوگوں پتر جنہاں دے کاری نے او قسمتاں والیاں ماواں نے او لوگوں پتر جنہاں دے کاری نے او باپ مقدراں والے نے او باپ مقدراں والے نے بچے پڑھ دے جنہاں دے بخاری نے او
بچے پڑھ دے جنہاں دے بخاری نے پر رکھ دے فرشتے پیراں تھلے او پر رکھ دے فرشتے پیراں تھلے اے عظمت نے قرآن دیاں کیا بات نبی دی شان دیاں دم پہ گیا جگ تے آن دیاں کیا بات نبی دی شان دیاں اور قاری قرآن دے ماپے انوں حافظ قرآن دے ماپے انوں رب سونے دے تاج پہنائے گا قاری قرآن دے ماپے انوں رب سونے دے تاج پہنائے گا پھر ممبر نورانی اچھیاں تے پھر ممبر نورانی اچھیاں تے رب استانال بٹھائے گا رب استانال بٹھائے گا رب استان انہوں دے دائے او رب استان انہوں دے دائے جڑے قدرہ کرن قرآن دیاں کیا بات نبی دی شان دیاں